میرے محترم سامعین، میں جناب کے سامنے سورہ مبارکہ احزاب دی ایک آیت مجیدہ پڑھی۔ خالق کائنات ارشاد فرماندے ہیں لوگو میرے رسول کے اندر تمہارے لیے بہترین نمونہ ہے۔ اگر تم اپنی زندگی کو بہتر کرنا چاہو اور اسلام کے مطابق گزارنا چاہو تو حضور کی ذات تمہارے لیے بہترین نمونہ ہے۔ اس نمونے کو دیکھو کہ وہ کیا کرتا ہے۔ میرے محترم سامعین، پورے دا پورا دین صرف سرکار دو عالم دی ذات مقدس دے گرد گردش کرتا ہے۔ حضور اٹھن تے اٹھنا دین ہے، حضور بیٹھن تے بیٹھنا دین ہے، حضور فرمان تو انہاں دا فرمانا دین ہے، حضور جو دین او لینا دین ہے، اور حضور جتھوں روکن اتھوں رکنا دین ہے۔ اس تو علاوہ کسی مسلمان کو کوئی دوسرا دین نہیں۔ جنہ لوگوں نے دین دا دعویٰ کر کے آج تو 83 سال تقریباً پہلے حضرت سیدہ دی قبر نو مسمار کیتا اور وہ قبرہ ٹھا کے تے انہاں فتوہ دیتا، اس فتوے دے تحت انہاں قبر اطہر دی گستاخی کیتی۔ اس طرح بنی سی، اس طرح بنی سی۔ یہ پوری دنیا تے ایک شبیہ ہے جڑی اس طرح بنائی گئی ہے باقاعدہ، کہ جنہیں نہیں ویکھی جناب سیدہ دی وہ قبر اطہر وہ ویکھے کہ اس طرح بنی سی۔ اچھا، اتنی خوبصورت بنی، انہوں ٹھایا کیوں گیا؟ ٹھایا گیا کسی فتوے دیتا ہے، ٹھایا گیا ہے کسی اپنے دین دے اپنے کسی کلیے دیتا ہے۔ میں اپنے بچیاں تک نوجوانوں تک گل پہنچانا چاہنا کہ کیا ایسا کرنے والے بھی دین وچ شامل نے؟ یعنی ایسا کرنے والے دین وچ شامل نے؟ کیا دین اجازت دیندہ ہے؟ مذہب اجازت دیندہ ہے؟ مثلا حضور دی ذات بہترین نمونہ ہے۔ حضور دی ذات کیوں ایسا دین لینا نا؟ قبران کیوں ٹایا گیا؟ توجہ میری طرف۔ قبران اس واسطے مسمار کیتا گیا جنت البقیع دیاں نو، ایک کہہ کے کہ حضور نے پکیاں قبراں بنان تو منع کیتا ہے، ایک۔ دوسرا، حضور نے قبراں تے گنبد بنان تو منع کیتا ہے، دو۔ تیسرا یہ کہ حضور نے قبراں تے آن تو منع کیتا ہے کہ کدھر قبراں عبادت گاہ نہ بن جان، قبراں عبادت گاہ نہ بن جان۔ جتھے قبراں تے بندے آن گے اتھے عبادت شروع کر دیں گے، کدھر قبراں نو بندے معبود نہ سمجھ لین۔ لہٰذا پکی قبر بھی نہیں بننی چاہیے، گنبد بھی نہیں بننا چاہیے، تے قبراں تے بھی بندیاں نو نہیں آنا چاہیے۔ کیا یہ نبی پاک تو ثابت ہے؟ میرے محترم سامعین، اس سے واسطے ٹایا گیا ہے۔ پہلی میں گل کرنا اس معاملے سے کہ اگر حضور نے قبر بنان تو، گنبد بنان تو، پکی کرن تو، قبراں تے آن تو منع فرمایا تے حضور دی سیرت دا پوری دنیا مطالعہ کرے۔ حضور نے جڑی شے نو کسے واسطے روکیا ہے اپنے واسطے پسند نہیں فرمایا۔ حضور نے جنوں جتھوں روکیا ہے اپنی ذات واسطے انہوں پسند نہیں فرمایا۔ اگر حضور نے قبر بنان تو منع کیتا ہے تیرا مطلب ہے جڑی حضور دی قبر پکی بنی ہے وہ بھی ٹھیک نہیں، اور جڑا روزہ بنے ہیں وہ بھی ٹھیک نہیں، جڑا گنبد بنے ہیں وہ بھی ٹھیک نہیں۔ یہ دا مطلب طے ہو گیا کہ اگر انہاں ایک کہہ کے مسمار کیتیاں نے ایک قبراں، تے دا مطلب ہے کہ انہاں دے نزدیک روزہ رسول ٹھیک نہیں، انہاں دے نزدیک حضرت دا گنبد بھی ٹھیک نہیں، اور اتھے قبر تے جانا بھی ٹھیک نہیں۔ جڑے مدینے گئے نے وہ ویکھ آئے نے، اتھے رکن نہیں دیندے، ہاتھ لان نہیں دیندے۔ یہ دا مطلب ہے گنبد انہاں دے نزدیک روزہ رسول دا بھی ٹھیک نہیں۔ یہ گل بڑی میں اہم کر رہا ہوں کہ جناب سیدہ دے مزار مقدس دین دا سانو جنہ دکھ ہے، دوبارہ سن لو کہ انہاں دے نزدیک، سعودیاں دے نزدیک اور انہاں دے اپنے مذہب دے مطابق روزہ رسول دا گنبد بھی ٹھیک نہیں اور حضور نو پسند نہیں۔ اتھے لوگاں دا آونا بھی انہاں دے نزدیک حضور نو پسند نہیں، حضور دی پکی قبر بھی حضور نو انہاں دے نزدیک پسند نہیں۔ فاطمہ بضعۃ منی، زہرا حضور دا حصہ ہے۔ تو اڈا غصہ ہی لے جائے گا جڑے پیغمبر دے سکے نہیں، فاطمہ دے سکے کیسے ہوئی؟ انہاں دے نزدیک روزہ رسول دا گنبد بھی ٹھیک نہیں۔ روزہ رسول دا گنبد ہن تک باقی کیوں ہے؟ وہ سعودیاں دی عقیدت دی وجہ تو باقی نہیں، وہ دنیا اہل سنت دی وجہ تو باقی۔ اکثریت اتھے شیعہ دوستان دی بیٹھی ہے، غصہ نہ کرنا۔ اس ویلے پوری دنیا دے جڑے اہل سنت بریلوی نے لبیک یا رسول اللہ والے یا صلاۃ و سلام علیہ کا یا رسول اللہ والے، جڑے روزہ رسول منہ کر کے دعاواں کردے نے، جڑے ہواواں نو پیغام دیندے نے، جڑے مدینے دیاں گلیاں نو پاک سمجھدے نے، جڑے روزہ رسول گنبد خضرا دی وجہ تو سبز پگڑیاں بندے نے، یہ انہاں لوگاں دی وجہ تو اور انہاں دے ڈر دی وجہ تو حضور دا روزہ باقی۔
तुसां गुस्सा नहीं करना, साडी वजह तो नहीं, साडा कोई असर हुंदा हुंदा ते जनाब सईदा दा मज़ार टहंदा ना, जे टह गया सी तो दोबारा हुण तक तमीर हो जाता। इहदा मतलब है उन्हां दे ज़हन च गल है कि दुनिया अहले सुन्नत एहतजाज करेगी, अहले सुन्नत वल जमात बंदे बाहर निकलणगे, इट नाल इट वजेगी, पूरी दुनिया ते रौला पै जाएगा। लिहाजा रोज़ा रसूल दा गुंबद अजे तक बाकी है ते अहले सुन्नत वल जमात दोस्त अगर कोई मौजूद है तां भी या सीडी जाएगी तो वह भी साडा पैगाम है। असी इकरार करने हाँ कि अदियां हिकमतां अलग ने, लेकिन ज़ाहिरन इस वेले रोज़ा रसूल गुंबद अहले सुन्नत वल जमात बंदो तुहाडी वजह तो बाकी है। अगर तुसी समझदे हो कि साडी वजह तो बाकी है ते चेता करो हाँ जे इन्नी अकीदत तुसां ओदी धी वास्ते भी बखाई होंदी। अगर हजूर दी बेटी वास्ते भी इन्नी अकीदत दा इजहार कीता हुंदा ते इहदा मतलब है सऊदिया नूं मिज़ारे बतूर भी गिरान दी हिम्मत मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए। इहदा मतलब है कि ए मुसलमान नूं अज फिर सोचना चाहिए एक मरतबा कि रसूल अल्लाह ते जनाब सैयदा विच उन्हें विथ क्यों पाई। जेड़ी अकीदत रसूल दी रखनी चाहिए वो अकीदत बतूल दी रखनी चाहिए। या बंदे दसन जो इसमें मुहम्मद लेंदे ने ते की आंदे ने सल्लल्लाहु, बोलो बोलो जी, अलैहि आले ही जरूर रखना है। जेड़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदा ना ओदे अंदर आल दी तकलीफ है, जेड़ा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम आंदा वो भी विचों आल कढदा है। सल्लल्लाहु अलैहि खैर व तुहाडी एक बार दोबारा फरमाओ। अच्छा एक और शेर है बड़ा मारू, बलगल उला बे कमाल ही कशफत दुजा बे जमाल ही हसनत जमीयो खिसाल ही सल्लू अलैहि आले ही। मुसलमानों कुरान पे मेरे हाथ हैं, इतनी मुकद्दस जगह पे खड़ा हूं, सुन लो। सल्लू मुहम्मद है, आले ही ज़हरा है। सल्लू अलैहि व आले ही सल्लल्लाहु अलैहि, बोलो बोलो जी, आले ही वसल्लम। अल्लाह फरमाता सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा, दरूद भेजो और उसे तस्लीम करो। जिस तरह तस्लीम करने का किन्नू तस्लीम करना है, जिदे ते दरूद पढ़ना है। यार तस्लीम करन दी पंजाबी है, मन जाओ। अल्लाह फरमाता जिदे ते दरूद पढ़ो ओनू मन जाओ। किवें? जिवें मनन दा। सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा, या सल्लू अल्लाह फरमाता ईमान वालों दरूद भेजो। अच्छा जी भेजे है कि मैं अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन व आले मुहम्मद। अल्लाह फरमाता भेज लिया ही ना जी, फरमाया वसल्लिमू तस्लीमा, अब इनको तस्लीम कर जा। जिस तरह तस्लीम करने का मौला तुहानू जज़ाए खैर देवे। इहदा मतलब है तस्लीम ओनू करने जिदे उत्ते दरूद है, तस्लीम ओनू करने जिदे उत्ते खैर व तो दरूद है, जिदे ते दरूद है। हुण तस्लीम अरबी है, यदि पंजाबी कर सकना मैं। तस्लीम दा मतलब है मन जो, की मतलब है मन जो। किनू? ऐ सदके जावा नौजवान, जिदे ते दरूद पढ़िया जे ओनू मन जाओ। दरूद पढ़ के मेरे कुरान ते हथ ने बंदा फारग नहीं हुंदा, फस जांदा है। बंदे समझिया दरूद पढ़िया तो वेले हो गए। जेड़ा दरूद पढ़ पैंदा ओदे ते वाजिब हुंदा भी ओ मन्ने। किवें? जिवें मनन दा हक है। मनना किनू है? जिदे ते दरूद पढ़ना है। पूरी दुनिया ने दरूद पढ़िया ते कल्ले नबी ते नहीं पढ़िया। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन, इहदा मतलब है जिवें नबी नू मनना वाजिब। क्या बात है, इवें आल नू मनना वाजिब। इहदा मतलब है जिदे ते दरूद है ओनू मनना है, जिदे ते दरूद है ओनू मनना है। कदी ओ बंदे अज इत्थे पिंडी पट्टियां इकट्ठे हो जाण ना, जेडे सानू छिबियां दे दे आंदे ने तुसीं ओनू नहीं मनदे, तुसीं ओनू नहीं मनदे, तुसीं ओनू नहीं मनदे। कुरान आंदा मनना ओनू वाजिब है जिदे ते दरूद होवे। आ जिन्ने तू साडे खिलाफ गल्लां कीतियां ने कि ओनू नहीं मनदे, तू कुरान ते हथ रख खां ओदे ते दरूद है वे। मौला तुहानू जज़ाए खैर देवे। मनना ही ओनू है यार। तुसी मेहरबानी करो, जिन्हों मनवाना चाहते हो। असा तालिबान को डर के नहीं मनना, अल्लाह दे बंदे अल्लाह दे कुरान को डर के मनना। कुरान जिन्हों मनवांदा उन्होंने मनना है।
مندے کنوں جدے تے درود پڑھنے ہیں. درود کدے تے نبی تے نبی دی آل تے. اے دا مطلب ہے نبی تے بھی درود ہے انہوں بھی انج مننے جویں منن دا. پھر آل تے درود ہے تے آل نوں انج مننے جویں منن دا. حق کائنات دا کوئی مولوی، میں کائنات دا بیان کوئی مولوی میری طرح قرآن تے ہاتھ رکھ کے میں کھلوتا سری تے وہ داتا صاحب کھلو کے آکھے بھائی جتھے عقیدت ہوئے اتھاؤں لینی چاہیے تھی. میں وسیم صاحب میں جو دربار عالیہ دے سامنے کھڑا، بی بی دی شبیہ دے سامنے کھڑا، اے عالم سامنے ساڑھے نزدیک کہتوں وڈا نیاں دا تھا ہی کوئی. قرآن تے میرے ہاتھ ہے باب وضو زہرین پڑھ کے کھڑا. سید دی محنت ہے پٹیاں دی اللہ خیر کرے. اتنے اعلیٰ مقام تے کھڑا اج میں قرآن تے میرے ہاتھ ہے. قرآن تے مولوی تو ہاتھ رکھ کے داتا دربار تے کھلو کے دس اس آل وچ فاطمہ ہے یا نہیں. مولا تو انہوں جزائے خیر عطا فرمائے. یہ جڑا اللہم صلی علی محمد و آل محمد اے دے وچ بطول ہے کہ نہیں؟ جس آل وچ بطول نہیں وہ آل ہے ہی کوئی نہیں. قبلہ امام مہدی آل محمد نے تے زہرا دی وجہ تو، حسنین آل محمد نے تے زہرا دی وجہ تو. یہ دا مطلب ہے درود نبی تے نبی دی آل تے بہت شکریہ. بندیاں نے آل نو کڈن دی ہر روز کوشش کیتی ہے تے کر رہے نے. جنہیں مولوی ٹی وی تے تسی سمجھ دو بڑے بڑے مولوی ٹی وی تے ہوندے نے. یہ جڑا صلی اللہ علیہ وسلم آ کے وچوں آل کڈ چھڑے جڑا انہوں وڈا من جا انہوں ولایتی سمجھ آؤندی ہے. صلی اللہ تعالیٰ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم حضور سلم بچو آل ہی کڈی نے. بھئی آل ہی کڈی نے ایڑا دا بندہ صلو علی الحبیب وہ بھی بچو آل ہی کڈ دیں. تے جڑا دا صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ بچوں آل ہی کڈی. سنو ایک میں گڈی ویکھی ہے وہ پچھلی سکرین تے لکھیا سی وسیم صاحب اللہم صلی علی محمد. بس ایک بندہ میں کوئی ہے ویکھو درود کے میں لکھیا ہے اس آکھیا میہ پہ گیا میں صرف آل تے ہی پینا سی. وہ نہ اللہم تے پہ ہے نہ اللہم صلی علی تے پہ ہے. میں کیا جان کے کسے لکھیا اودن وسیم صاحب میں پریشان ہویا کہ انہاں بندیاں تے تحریر چوں بھی آل کٹ دیتی, انہاں بندیاں تے تقریر چوں بھی آل کٹ دیتی. منڈا پانی لین گیا سی اینی دیر نو امام زمانہ نے ہدایت کر دیتی. میں جدوں جی ہدایت دی گل کو ذہن چاہندی ہے نا میرے یقین چ اضافہ ہو جاندا کہ کل بھی بطول دا بیٹا ہے سی اج بھی میرا امام زمانہ ہے. مینوں یہ جتوں تسلی آئی نا میں پریشان ہو گیا. میں کیا تحریراں چوال کر دیتی ہے تقریراں چوال کر دیتی ہے تے ہن تے گڈیاں دے اوتے بندیاں اللہم صلی علی محمد لکھ چھڑیا. یہ بنے گا کہ ایک دم مینوں انج لگا جویں میرے امام نے مدد فرمائی ہے تے میرے ذہن چ ایڈی اچھی گل آئی ہے. میں کلا ہی ہسن لگ پیا تے میرا شاگرد دا قبلہ کی ہویا میں سواد آ گیا. او کیویں میں کہ پریشان سا اللہ پریشانی دور کر دیتی ہے. میں سوچدا سا پیا اللہ اے ہر تھوں بندے آل نو کڈ چھڑن لگے نے. مینوں انج لگیا جویں مینوں اللہ فرمایا ہوے مولوی تو فکر نہ کر اے اپنے ابے دے نے نا تے نماز جو کڈا. مولا تو انہوں جزائے خیر دے وے جے اپنے پیو دے نا انہوں نماز جو کڈن صلو علی الحبیب پڑھن نماز اچ صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ پڑھن نماز اچ صلی اللہ علیہ وسلم پڑھن نماز اچ. نماز جدوں بین گے اللہم صلی علی محمد آندنے ادھا پڑھ دینے چلو پورا پڑھ لو کما صلیتا علی ابراہیم وعلی آل ابراہیم. اسی پڑھنے ہیں درود ابراہیمی دے قائلہ ساڑھی نماز جنازہ چ موجود ہے. حضرت ابراہیم دی آل تے درود ہے تے اسی منکر نہیں. ایک میں تینوں دساں کدی میرے نے پاسے ہو کے ویکھو نا جو میں پیا وینا جو میں پیا وینا ہونے ہی تھوٹ کے تے ادھر آ کے ویکھنا جے تانوں دوبارہ سواد آئے گا. میں گل کرن لگا تے میں بچے ملے نوں نہ آکھیا جی لاہور گل کیتی جو ایک گل کر دیو چلو بچیاں دی فرمائش پوری ہو جائے گی. جے تے ابراہیم دی آل تے درود ہے نا مولوی تے ابو طالب وچ مولا تانوں جزائے خیر عطا فرمائے. چھے خیر ہے جی آباد شاد رہو مولا تانوں جزا دے.
ابراہیم دی آل تے درود ہے تے ابو طالب وچی کسے اور دعویٰ نہ کیتا ہوئے تے میرے مولا ابو طالب نے نبی دے نکاح دے خطبے چاہ کیا سی حمد ہے اس اللہ کے لیے جس نے ہمیں ابراہیم کی آل میں رکھا حضرت اسماعیل کی نسل میں رکھا. یہ دا مطلب ہے حضرت ابو طالب تے درود ہے اسی کلپ دے ہوندے نہیں کلپن دی لوڑ بھی نہیں. میں تے آنا ہوں کہ اسی مسکین شکل بنا کے ترلئی منہ بنا کے تے تیرے کے منت کرنے ہیں پہ منت تے پرچہ نہیں نہ ہوندہ ترلے تے بھی کدی پرچہ ہوئے ایسا ڈی پی ان بٹھا دے پرچہ اس کا در میں تے ترلہ پہ کرنا قرآن ہاتھ چ لے کے دعا نمازہ پورا کر چھڑے ہی بات ہے. سار اٹھاؤ میرے نال نہ اثر دی ہوئی ہے نہ ظہر دی ہوئی ہے. میرے محترم سامعین آخر بندے سوچن ضرور ایک مرتبہ تھوڑا جا ٹائم سوچن دا کڈو کہ درود تے وہ جڑا پورا کر دیتا ہے تے پورا درود بھی نماز ہی کیتا ہے بھائی نماز ظہر تے نماز سچ کر دیتا ہے نا پورا. اللہ پاک تانوں کی ہے تسی قبول کر لو فرمایا کدی نہ کراں گا میں درود تے انہیں پورا کر دیتا ہے. ہن ادو اچھی ہے پنجابی میں نہیں آندی. اللہ فرمایا درود تے پورا کر چھڑیا سو او جو محمد تے آل چ وچ تے پائی سو نا اے دا مطلب ہے جس نبی تے نبی دی آل چ وچ پائی ہے او دی نہ نماز قبول ہے نہ روزہ قبول. تو وچ نہ پائی ہوندی کوئی بی بی دی قبر نہ ٹھاندا وچ پائی ہے نا اور نبی دی عقیدت بخائی یا بطول دی بھی بخا جے تے دروازہ ٹھایا ہی اے جنت البقیع دا دروازہ سی اور یار انجی ہوئے تے دروازہ ہے سی نا بولو ہے سی پھر دروازہ گرایا نے یہ دا مطلب ہے پرانی عادت ہے گرایا نے مزار ٹھایا نے پھر کی تگی یہ دروازے بند کرنا چاہنے آل دے دروازے بند کرنے آل دے ہوں اعلان کرنے تے دل کر رہا ہے پیر ریاض شاہ صاحب مولا تواڈی دراز زندگی کر اس علاقے نو مولا خیر و سلامتی نہ رکھے. ہوں اعلان کرن لگا ویسے ایک گل دساں اعلان تو پہلا اج جویں شبیب بن گئی ہے نا بطول دی سعودی عرب نو ڈوب کے مر جانا چاہیے. صدقہ جاواں مولا تانوں جزائے خیر دے. اے باب نے اے سامنے باب ہے او بھی باب ہے ادھر جاؤ گے تو باب مصطفیٰ ہے ادھر جاؤ گے تسی پھرو گے نا انہیں طواف کرو گے تو تانوں باب نظر آؤ گے. ہن میں اعلان کرن لگا جنت البقیع کو گرا کے آل کے دروازے بند کرنے والوں ایک ضروری اعلان سن لو پنڈی بھٹیاں آ جاؤ باب ابو طالب بھی کھلا ہے باب حسن بھی کھلا ہے باب حسین بھی کھلا ہے. مولا تانوں جزائے خیر عطا فرمائے. میرے عزیز دوستو میں کہہ رہا کہ درود نبی تے ہے بولو جی نبی دی آل تے آل چ بطول ہے جس آل چ بطول نہیں وہ آل ہے ہی نہیں. پوری دنیا تے آل محمد اگر ہیں تے جناب سیدہ دا صدقہ نے یہ دا مطلب ہے مننا انہوں ہے جدے تے درود ہے. یہ دا مطلب ہے جویں رسول تے درود ہے اویں بطول تے درود ہے تے جویں رسول نو مننا ہے اویں آل نو مننا ہے. اینا ہی ساڈا قصور بندیاں تماکے کیتے نے بندیاں ساڈے برتن بھنے نے جدو چشیہ پی گیا وہ پاک نہیں. ایک گل ہی قرآن دی قسم روز سانو بندے قبلہ کافر آندے نے مشرک سمجھتے ہیں وہ آندے نے قبرہ بناندے نے پوجن واسطے مشرک نے. ایک دن گل دساں منیا سا انجی ہے جویں قرآن آندا ایک گل پکی نہیں کری دی. مثلا رسول تے درود ہے تے منو جویں منن دا حق ہے زہرا تے درود ہے تے منو جویں منن دا حق ہے. مثلا رسول آکھے اللہ ایک ہے من جاؤ پیس نہ کرو بطول آکھے ہے ہی آل. شکریہ اے قرآن ہے یہ میں آیت پڑھ دینا جناب دے سامنے اس استدلال کہ قبراں کیوں نہ ٹائیاں نے. اچھا قبر بندی ہے نا جدوں تے اتھے لا کے تے طواف دے نے چومدے نے عبادت کردے نے. تانوں میں گل دساں اے مزاج کی ہے کہ قبر نو عبادت کا آکھنا مزاج کی ہے. جڑے بندے تاریخ نال منسلک نے میں آپریشن نہیں کرنا کچھ دوائیاں کیپسول چ ہوندیاں نے
وہ کیپسول کھل جانا منہ تو خرابی ہو جاتی، وہ اندر جا کے کھولے تو ٹھیک ہے۔ کچھ گلاں ایسا ہوندیاں نے جڑیاں اندر جا کے کھولن تو ٹھیک نے۔ مہربانی کر کے آپریشن نہ کریا جے تو نہ کروایا۔ پڑھ میں دینا، پڑھے لکھے بندے تک گل پہنچ جائے گی، بچے آپ ہی بعد سمجھ جان۔ یہ جڑی گل ہے نا کہ قبریں بناتے ہیں اور وہاں آ کے عبادت کرتے ہیں، نہ کوئی قبر ایسی ہے جدی عبادت کی جاندی ہے آج تک۔ یہ الو دیا پٹھیاں نے جان کے گل کی ہے، ویسے جتھے کوئی قبر بنائی ہے نا نال مسجد ضرور بنا۔ اوہ ہوئے وہ یار مسجد ہے کہ نہیں؟ حضرت امام حسین علیہ السلام، حضرت رضا علیہ السلام، حضرت عباس علیہ السلام، زریعہ تو بعد نماز ہو رہی ہے کہ نہیں؟ ہر ویلے ہو رہی ہے، نماز ہو رہی ہے نا، ہر جگہ نماز ہو رہی ہے، شب و روز ہو رہی ہے۔ الحمدللہ ساڑیاں زریعہ تے جتھے جتھے نماز ہو رہی ہے، ٹائم نہیں، ٹائم تے لوگ نماز پڑھ دینے واجب تے پھر نفل پڑھن لگ پہ دن، پھر ہدیہ پڑھن لگ پہ دن، پھر لوگ قضا پڑھن لگ پہ دن۔ کائنات تے واحد شیعہ دے مرکز نے جتھے 24 گھنٹے نماز ہوندی، اور اسی حضرت سیدہ دے نام دی بھی نماز پڑھیے، ہے نماز، او دی نیت کی ہے 2 رکعت نماز حضرت سیدہ کے لیے ہدیہ پڑھتا ہوں قربتان اللہ، امام زمانہ کی نماز پڑھتا ہوں قربتان اللہ کے قریب ہونے کے لیے۔ یہ دا مطلب ہے بطول کو جائیے وہ بھی اللہ دے قریب کر دینے، مہدی کو جائیے وہ بھی اللہ دے قریب کر دینے، شبیر کو جائیے وہ بھی اللہ دے قریب کر دینے۔ ہندہ کی یہ ہر قبر تھے نال مسجد موجود ہے، اتھے نمازاں ہو رہی ہیں، نماز ہو رہی ہے اللہ دی، دہلیزاں مجتہد بھی چوم رہنے آئمہ دیاں۔ وہ جڑا بوسا لے بیٹھا نا عمران خان، عمران خان میں کسے قبر تے گیا بابے فرید دی، اوتھے کتے چوم بیٹھا ہے، پاویں اس بیوی دے آکھا چومی ہے تے پاویں مرضی نال چومی ہے یا عقیدے نال چومی ہے، چومی تے ہے نا، پورا جان مگر چڑھ گیا، او سجدہ کر گیا، او سجدہ کر گیا، او عالم تے نہیں ایڈا، اون جو نے بھی آ کے آکھیا اللہ دے بندے ہو میں سجدہ نہیں کیتا، رسپیکٹ ہوندی، وڈے لوگاں دی رسپیکٹ ہوندی ہے، اللہ دی نماز پڑھنا تے سجدہ اونوں کرنا۔ ایتھے تے میں چومے ہیں، سانو پوچھ او دا مینوں پتہ نہیں کہ انہیں بیوی دے آکھے چومے ہیں یا عقیدت نال چومے ہیں یا پیرا فقیرہ دا قائل ہے کہ نہیں۔ ساڈے کولوں پوچھ، اے سینئر ذاکر بیٹھے نے بی بی دی ذریعے تے قرآن تے میرے ہاتھ نے، جے تینوں سمجھ آ گئی نہ کدی اگوں اعتراض نہ کریں گا۔ اسی شبیر دی قبر تو لے کے معصومہ کم دی قبر تک، عباس علیہ السلام دی قبر تو لے کے ذریعے حضرت امام رضا تک جتھے جتھے نماز اللہ دی پڑھنے آنا، اٹھ دیا سار پھر انہاں دیاں قبراں چومنے آ جنہاں سانو اللہ دسیا سی۔ مولا بھائی تو انہوں جزائے خیر عطا فرمائے، جنہاں سانو درس توحید دیتا ہے، جنہاں ساڑے عقیدے چ توحید لے آندی۔ یہ جڑی ہے نا گل کہ ایک قبر نو آ کے عبادت کر دینے، وہ سنو جدی تاریخ نال دلچسپی۔ وسیم صاحب ذرا توجہ فرمانا، تو انہوں نبی پاک دے وصال تو ظاہری وصال تو بعد ایک آواز گونجی سی جے کسے نو یاد ہوئے تھے، کتاباں پڑھیا تو ویسے چیر ہو گیا لوگاں نو، جے کسے سنی ہوئے تاویں پڑھی ہوئے تاویں، ایک آواز گونجی سی، اعلان کسے کیتا سی مدینے چ، حضرات جو اللہ کی عبادت کرتے تھے وہ کرتے رہیں، اور جو محمد کی عبادت کرتا تھا وہ سن لے کہ وہ مر گئے ہیں۔ میرا خیال کس نے پتا تو انہوں بچوں کچھ بندہ اعلان ہوا سی، میں بڑی ذمہ داری نہ گل کر رہا ہوں کہ حضرات جو اللہ کی عبادت کرتا، شکریہ جی، جو کرتا رہے، اور جو محمد صلی اللہ علیہ وسلم ان کی عبادت کرتا تھا وہ سن لے کہ وہ نعوذ باللہ مر گئے ہیں۔ اعلان ہوا سی، کوئی صحابی ہے سی اس دور جڑا نبی دی عبادت کرتا سی؟ بولو بولو، ہے سی؟ نہیں، کوئی نہیں سی کرتا، کوئی نہیں سی کرتا۔ اے اعلان کرنے والے دا ذاتی خیال سی، کرتا کوئی نہیں سی۔ اے اعلان کرنے والے دا ذاتی خیال سی، اسی عبادت انہاں مزاراں دی کردے نہیں، اے سعودیہ دا ذاتی خیال ہے۔ جے قبر تے جانا منے تے حضور دی سیرت چو ملنا چاہیے، قبر بنانی منے تے حضور دی سیرت چو ملنا چاہیے۔ میں جناب دے سامنے ادھے تے چند دلائل ضروری نے جڑے دینا چاہنا۔ سورہ مبارکہ توبہ، خالق کائنات نے اپنے پیغمبر نے فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا،
او ولا تقم علی قبرہ، میرے حبیب یہ جو منافق ہے نا، نہ ان کا جنازہ پڑھنا نہ ان کی قبر پہ آنا۔ صدقہ جاواں بھائی کیا بات ہے، میری قوم بہت شکریہ، میں قرآن چکا تھا، بہت شکریہ کہ بنا میرے حبیب ولا تصلی علی احد منہم، ان میں سے کسی ایک کا جنازہ، ان کی نماز نہ پڑھنا۔ اور میرے حبیب مات ابدن، اے مر جان کبھی بھی، مر دینے تو مر جان، کبھی بھی انہوں دا جنازہ نہ پڑھنا۔ ولا تقم علی قبرہ، اور کبھی بھی ان کی قبر پہ آ کے کھڑے نہ ہونا۔ اللہ کا منافقوں کی قبروں پر رسول کا کھڑے ہونے کو یہ کہنا کہ یہاں کھڑے نہ ہونا، یہ مطلب ہے محمد قبروں پہ کھڑے ہوتے تھے۔ اوہ ہوئے بھائی کیا بات ہے، نبی قبروں پہ آتے تھے، کھڑے ہوتے تھے۔ جنت البقیع جاؤ، اتھے باقاعدہ ملازم اردو چ گلاں کردے نے، ساڈے واسطے رکھے نے، اور ساڈے واسطے رکھے نے، اور کدے واسطے رکھے؟ پاکستان ہندوستان تو ہی جانے ہیں۔ وہ کھلو کے کی آندے نے، دلیل ویکھنا، استدلال ویکھنا، وہ کھلو کے آندے نے لوگوں یہاں سے چلے جاؤ، اگر آئے ہو تو بس یہاں سے ایک درس لے کے جاؤ کہ بس اس طرح سب نے مرنا ہے، قبرستان مقام عبرت ہے، یہاں سے عبرت لو اور جاؤ کہ یہ مر گئے ہیں، ہم نے بھی مرنا ہے۔ سعودی عرب جاؤ تو ضرور جنت البقیع سے جانے جانا ہے، مستورات تے پابندی ہے، مرد اتھے جا سکتے نے، دوہاں پاسے توپاں لگیاں نے، مشین گناں رکھیاں نے کہ اگر کوئی گڑبڑ ہوئے تو فائرنگ کر دیئے۔ اتھے کھلو کے بندے کی آندے نے کہ یہاں آنے کی ضرورت، یارہ تسی میرے لو انجوین دو جو میں آنا پہ، اور یارہ وہ آندے نے، میں ان دلائل بھی نہ دیا تو وہ آندے نے کہ یہاں آنے کی ضرورت نہیں، اگر آتے ہو تو اس نیت سے آؤ کہ یہ بھی مر گئے ہیں۔ جڑا مخالف دی فائل نہیں پڑھتا وہ چنگا وکیل نہیں ہوتا۔ اور یارہ میں وکالت کرنی ہے تو میں مخالف دی فائل پہ پڑھنا، وہ دے تو گسا میرے تو نہ کرو، وہ جڑی گل مخالف کیتی وہ بھی نہ کرو، نہ کرو تو بچے نو سمجھا کے میں بچے نوجوان بیٹھے نے انشاءاللہ سمجھ کے جان گے۔ وہ آندے نے کہ لوگوں قبروں پہ مت آؤ، جدی شبیہ ایسا بنائیے، قبروں پہ مت آؤ، اگر آتے ہو ادھروں دیکھو، اگر آتے ہو تو کس نیت سے آؤ، یہاں سے آ کے کیا بات ہے، عبرت، یارہ اونچی میں بولو موچو، عبرت حاصل کرو، عبرت حاصل کرو۔ میرے استدلال دیکھنا جی حضرات، میں اس کے مد مقابل کہتا ہوں کہ لوگوں اگر قبر پر عبرت کے لیے جانا چاہیے تو جہاں سے نبی کو روکا گیا ہے، عبرت تو آتی ہی وہاں سے ہے۔ صدقہ جاواں جی، بڑا سمجھدار مجمع تشریف فرمائے، بہت شکریہ کہ بلا عبرت حاصل ہوندی ہے کسی ایسی جگہ تو جتھے کوئی نقصان ہویا ہوئے، بندے آندے نے ویکھ لا ایتھے کی بنے، اگوں موٹر سائیکل انج نہ چلائیں ایکسیڈنٹ ہو گئی، ایسا نہر چنہ نہ نہیں، ایتھوں میت پہ نکل دیا، منڈا ڈوب کے مر گئے۔ یہ مطلب جتھے نقصان ہویا ہوئے عبرت اتھوں ہوندی ہے۔ بولو منافق دی قبر تے کھڑیا ہون تو اللہ نے منع کیتا، پیغمبر نو ایتھے نہیں کھلونا، حالانکہ منافق دی قبر تے کھلوتے عبرت زیادہ ہوندی ہے کہ آج کنجر، بولو یار زیادہ عبرت ہوندی ہے نا۔ اگو تو انہوں میں ذرا نال رلان واسطے پہ بالکل ہی تسی خاموش نہ بہ جاؤ، میں قرآن تے ہاتھ رکھنا پھر علم دے سامنے۔ اس منافق دی پہچان صحابی نے جڑی نبی کو پوچھی سی نا، حضور نے فرمایا وہی ہوتا ہے جس کے دل میں بغض علی ہوتا ہے۔ حضرات تیسرا اعلان سنیے، نبی نے منکر علی کی قبر سے آنے سے منع کیا ہے، علی کی قبر میں جانے سے منع ہے۔ اللہ فرمایا مت کھلو، یہ مطلب ہے نبی قبروں تے کھلوندے سن، ایتھے نہ کھلویں، باقی کھلوندے سن، کتھے کھلوندے سن او دے واسطے میں حوالہ دے دینا۔ بہت شکریہ، پڑھ دینا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میرے کو جڑا کتاب دا حوالہ جی او سیرت انسائکلوپیڈیا جے الریاض جو چھپی ہوئے ہے، ٹھیک ہے،
اور یار ال ریاض سنیا جے کہ نہیں؟ ال ریاض شہر ہے سعودی عرب کا، جی اتوں چھپتی ہے وہ ساری نہیں ہوتی، انہوں کی ہوتی ہے۔ سیرت انسائکلوپیڈیا 11 جلدوں کتاب میرے کو موجود، انہیں ایک جملہ لکھا ہے شاید اتنے ہی مکمل ہو جائے۔ وہ فرماتے ہیں کہ امام مسلم نے اپنی صحیح میں، یہ حدیث دا بیان کرنے کا ایک طریقہ یار، امام مسلم نے اپنی صحیح میں حضرت ابو ہریرہ سے نقل کیا ہے، صفحہ نمبر 81 ہے جی، جلد دی دوسری ہے جی، میرے کو موجود ہے جی۔ بازار چ لین گیا تھا تو وک گئی سی، اتنے ایک مولوی صاحب خرید لی سی آخری، میں مینوں دے چھڑو، تمہیں صحابہ دا واسطہ جی۔ وہ کہنے لگا تو ایڈا محب تو لے جا، وہ پھر میں لین دی میرے کو موجود ہے۔ وہ فرماندے ہیں کہ مکتبہ دارالسلام الریاض سعودی عرب، حوالہ اس واسطے بار بار سعودی عرب دا دے رہے ہیں کہ سارا اکٹھ ہی سعودی عرب دی وجہ تو ہویا گا، اور ہے یا نہیں بھائی؟ یہ اکٹھ سعودی عرب دی وجہ تو ہویا نا، جنہ جناب سیدہ دے مزار نو کرایا ہے۔ میں کسی رسول نمونہ ہیں کہ نہیں ہیں؟ وہ کرنا ہے نا جو رسول کیتا ہے۔ اوہ اللہ دیو بندیو، منافقہ دیاں قبراں تے نہیں کھلونا، یہ ہے رسول دے نمونے چ سبق ملیا۔ اور جڑا ساتھی طور پہ رسول جتھے گئے نے، یہ مطلب ہے منافق دی قبر تے نہیں کھلونا، باقی نبی کھلوندے سن کتھے؟ ایک ہی جملہ کافی ہے، اتنے عظیم میرے کو میرے مذہب دے مصاحب خان بیٹھے نے، اور میرے واسطے گل کافی ہوئے گی۔ وہ فرماتے ہیں کہ زار النبی امہ ہی، میرا خیال ہے میں تے اتھے ہی لطف آ جانا ہے کہ پیغمبر اپنی ماں کی قبر کی زیارت کے لیے گئے۔ صدقہ جاواں بھائی، مولا تو انہوں جزائے خیر دے، بہت شکریہ کہ بلا ضرورت دے مطابق ہی پڑھ رہے ہیں نا پیغمبر۔ شکریہ النبی فرماندن زار النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، زیارت کی پیغمبر نے، زیارت کی نبی نے، اور زیارت کی نبی نے، اور زیارت کی حضرات تریجہ اعلان سن لو، زیارتہ کرن تا آنا، زیارتہ کرن جانا نبی دی سنت ہے۔ نبی نے نمونہ نبی ہے، نبی زیارت کدی ہے؟ کدی ماں دی؟ اپنی والدہ دی۔ مولوی تو چھڑ ساڑھیاں بزرگانوں، چھڑ ساڑھے آئمانوں ایک پاسے چھڑ، اپنی ماں دی قبر تے جانا شروع کر دے، شروع تے ہو نا، صدقہ جاواں شروع تے ہو نا، اپنی ماں دی قبر تے جانا، اے تے نبی دی سنت ہے نا۔ او یار اپنی ماں دی قبر تے جانا زیارت واسطے نبی دی سنت ہے، سعودی عرب دی کتاب ہے۔ اپنی ماں پر مصیبت ہے کہ ماں بھی ٹھیک ٹھاک ہوئے تے زیارت کرنے جائی دا نا۔ شاباش ہے بھائی، شاباش ہے۔ ماں نو 6-7 پنڈ جان دے ہون تے زیارت نو کیڑا جائے؟ اوتھے زیارت تے گیا بھی بندے چھبیاں دین، اجے نہیں آوندے ہو۔ یہ دا مطلب ہے عزت دار ماں ہوئے، سر اٹھاؤ سر اٹھاؤ، عزت دار۔ میں تاں بیانا بندے شروع ہو جا، شکریہ جی شکریہ، بندے شروع ہو جان اپنی ماں دی زیارت تو۔ قرآن دی مینوں قسم ہے، او جڑا اپنی ماں دی قبر تے نہیں جاندا، حسنین دی ماں دی قبر تے جاندا۔ کائنات تے ایڈی عزت دار ماں ہی کوئی نہیں جنی حسنین دی ماں ہے۔ بڑے بڑے بندے جمے نے دنیا تے جڑے ووٹ لے کے خلافت تے آئے نے، کسے دے نانکے کسے دے نانکے ابن کثیر چو لب دے نے، کسے دے داد کے تبری چو لب دے نے، کسے دا چاچا ابن حشام چو لب دے، یہ کتاباں دے نانے، کسے دا ماما تاریخ بغداد چو لب دے۔ اے شبیر تشبر، اے حسنین کائنات تے آلہ جوڑی، ہاتھ چمک گئی ہے تو اڈے نان کے لبنے پین، پھر بھی وضو کرنا پہندا ہے۔ صدقہ جاواں، تو اڈے داد کے لبنے پین، پھر بھی وضو کرنا پہندا ہے، کیونکہ شبیر دے نان کے بھی قرآن وچ موجود رہے، داد کے بھی قرآن۔
बाबा जी जिंदगी च पहली बारी ये गल करन लगा तो जे घरों सोच के आया तो तां भी तुहाडा मुजरिम, तो जे हुण आई है तो फिर है ना कोई इमाम महदी जिन्हें आख्या इत्थे अज कर, मैं कर देन लगा जी। अज तक मैं सोचता सा बड़ियां वजूहात हो सकदियां कि भला किसी एक गल दियां कई वजूहात होंदियां, जिहड़ी अज वजह मेरे ज़हन चाहिए मेरे मौला आखिर ज़मान दे करम फजल नाल ओ सुन लो। चूंकि नबी अपनी माँ की ज़ियारत के लिए जाया करते थे, जब नबी ने माँ का सवार बन के नमूना बन के माँ की ज़ियारत को सुन्नत करार दे दिया तो फिर फरमाया फातिमा उम्मे अबीहा, फातिमा बाप की माँ है। सदका जावा, कई वजूहात हो सकती हैं लेकिन एक वजह यह भी थी कि लोगों जिस तरह मैं माँ की ज़ियारत को जाता हूँ, जब इसकी कब्र बनेगी उस वक्त ज़ाहिरन मैं मौजूद न होऊंगा, इसकी कब्र पे मेरी माँ समझ के आ जाना। क्या बात है। और एक दलील दे दे, दो तीन दलील, एक और दलील दे दे। ਇਹਦਾ मतलब है कबर ते जाना हजूर दी सुन्नत जी। जी मैं अच्छा अर्ज कर अगे हदीस चलती है भी, ये तो नतीजे पहले ही आ गए दो तीन। फरमाते ज़ारन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी ने ज़ियारत की किसकी? उम्मा ही अपनी कब्र, माँ की कब्र की ज़ियारत की। फिर भाई कमाल है, सारी ज़ाकरी विच ना आ गई इस हदीस दे विच ते स्वाद कोई नहीं। अगे तुसां लफ्ज़ सुने ने, अज इस हदीस च सुन लो। फरमाते नबी ने आके वहां क्या किया? ज़ियारतां ते जाके की करीदा? बोलो जी। और ज़ियारतां ते जाके सलाम करी दी, दुआ मंगी दी, चलो ठीक है। जेड़े बंदे तेल शेल की गल करने ईरान जाते हैं वो इमाम रजा की कब्र तो लै जाते हैं, वो दुआ करके आ जाते हैं। जेड़ा सवार शिया जाता है वो नोहा भी पढ़ता है, बोलो बोलो, मातम भी करता है, वो चुमदा भी है कब्र नूं। नबी दी सुन्नत की है भाई, नबी दी सुन्नत की है। जेड़ा काम नबी कीता है वो कर लो, सुन्नत पैगंबर है। फरमाते नबी वहां पहुंचे, फबका व अबका मन हौलहू, तर्जमे का मैं जिम्मेदार हूं। फरमाते नबी ने अपनी मां की कब्र पे खड़े होके खुद भी रोए, लोगों को भी रुला दिया। खुद भी नबी रोए, लोगों को भी रुला दिया। इसका मतलब है पंजवा ऐलान सुनो, लोगों हमें कुरान की अजमत की कसम, आपकी किताब के हवाले के मुताबिक रोना भी सुन्नत नबी है, रुलाना भी सुन्नत नबी। भाई बंदा कला रोंदा होवे तो सोच के रोंदा है, दुआले वाले कदों रोंदे ने? जदों वहन करता है, जदों गल्लां करता है। मजलिस पढ़ी है ना फिर पैगंबर ने मां की कब्र, इसका मतलब है कब्र ते जाना पैगंबर की सुन्नत है, उत्थे जाके रोना पैगंबर की सुन्नत है, ते लोकां नूं रवाना। बोलो बोलो यार, नबी की सुन्नत है। ऐ सऊदी अरब वालों, किताब तुमने छापी और तुम्हें ये होश ही नहीं कि हमारे साथ क्या होने वाला है, इसलिए कि जिसके दिल से अली निकलना चाहे अकल पहले निकल जाती है। जिथों हजरत अली जेड़े पिंडों जाना होवे ना, जेड़े दिल चो जाना होवे, जेड़े महल्ले चो जाना होवे, जेड़े ज़हन चो जाना होवे, पहला उथों अकल जाती। अच्छा उत्थे खिलारे ने बंदे, वो की आंदे ने, यहाँ आओ और इबरत हासिल करो। और जब नबी गए थे वो रोए भी थे और रुलाया भी था। इसका मतलब है नबी कब्रों पे इबरत के लिए नहीं जाते थे, मुसाहिब पढ़ने के लिए। तो तुसी कमाल पे कर दे जेड़े हर मज़ार ते खलो के मुसाहिब पढ़ दे, मौला तुहानू अजर अज़ीम अता फरमाए। किताबुल तवस्सुल प्रोफेसर ताहिरुल कादरी और फरमाते हैं हजरत उमर बिन खत्ताब के दौर में कहत में लोग मुब्तला हो गए।
کہتے دعا کرنی سی کا دی بولو بولو بارش دی میرے واسطے بھی کافی ہے. التوسل کتاب کا نام ہے, صفحہ نمبر 200 لیے. وہ فرماندن ایک صحابی رسول اللہ کی قبر پہ آیا اور آ کے کہنے لگا یا رسول اللہ قحط پڑ گیا ہے, لہذا ہمیں بارش چاہیے. دوسرے صحابی کو خواب میں مل کے محمد نے کہا اس سے کہہ دو تیرا کام ہو گیا ہے. یہ مطلب ہے صحابہ بھی قبر رسول پر عبرت کے لیے نہیں آتے تھے, مانگنے کے لیے. ساریاں قبریں عبرت واسطے نہیں ہوندیاں, قبریں منگن واسطے بھی ہوندیاں. میرا خیال ہے کہ انہوں تمام کر دیا, دلائل اور کافی سن. یہ حضرت سیدہ دی قبر نو گرایا کیوں گیا؟ پوری دنیا تے بڑیاں بڑیاں دشمنیاں پئیاں نے, جدوں کسی دی قبر بن گئی ہے لوگوں نے دشمنی چھڑ دیتی. بولو یار یار جدوں قبر کسی بن جاندی ہے مخالف بھی ہوئے, قبر بن جاندی ہے تو پھر دشمنی. وہ آندے نے ساڈی اج مکی جے, ہویا کی ہے وہ دنیا ہی چھڈ گیا. اگر قبراں نال دشمنی ہوئی ہے تو صرف اہل بیت دی ہوئی ہے, آل محمد دی ہوئی. حضرت امام حسین علیہ السلام دی قبر تے کنی باری ہل چلان دی کوشش کی گئی ہے, پانی بہایا گیا ہے, یہ دے نشان مٹ گئے. یہ مطلب ہے نشان مٹان والے کل بھی موجود سن. بولو یار, وہ یار انہاں دا نشان مٹان والے کل بھی موجود سن, آج بھی موجود نے. میرے ایماندار دوستو میں بول کے دسو ایک بار اپنی زبان مقدس تو, یہ نشان اس خاندان دے مٹ جان گے؟ نہیں. کیوں؟ قرآن دی قسم کوئی بانی, کوئی ذاکر, کوئی خطیب, کوئی باطمی اپنے احسان نہ سمجھے کہ ساڈی وجہ تو انہاں دا نشان باقی نے. قرآن, بہت شکریہ زوار صاحب, قرآن پہ میرا ہاتھ ہے. پوری دنیا میں تا دم قیامت اور قیامت کے بعد محمد کے نشان رہیں گے اللہ کے وعدے کے مطابق. جدن نبی دا بیٹا فوت ہویا سی نا, ادن عرب دے بدعا آکھیا سی دا نشان مک گیا, اے دا نام مک گیا, اے ابتر ہو گیا. ہووا لبتر, ہووا لبتر, ہووا لبتر. اے اور عرب دے بندے انہاں دی اولاد نے. سار اٹھاؤ یار, اے ابو ذر غفاری دیو وارثو, اور سلمان فارسی دیو وارثو, کوئی انہاں دا بھی وارث ہے نا جنہ آکھیا سی, انہاں دیاں اولاداں نے جنہ آکھیا سی حضور نو اے ابتر ہے, اے ابتر ہے. چوک کھلو کے نبی فرماندن بیٹا میری مرضی نال گیا کہ تیری مرضی نال؟ اللہ فرمایا میری مرضی نال. فرمایا مرضیاں تو کرے تے تانے میں لواں؟ میں 40 سال چ مروایا, میں صادق بھی ہاں تے امین بھی ہاں, مینوں کوئی تانا نہیں دے سکیا. اب پہلا تانا میں کی کراں؟ نبی دی پریشانی اللہ ویکھ ہی نہیں سکدا. آؤ مسلمانوں سوچو یہ کی ہویا ہے. قرآن میرے ہاتھ وچ جدوں نبی پریشان ہے جو پورا ہوئے نہیں سن, اللہ فرماندا حبیب مجھے والضحا واللیل اذا سجا, مجھے قسم ہے چڑھتے ہوئے دن کی, مجھے قسم ہے ڈھلتی ہوئی رات کی, میں تجھے کبھی پریشان دیکھ ہی نہیں سکتا. ہائے ہائے, میں نے نہ تجھے کبھی اکیلا چھوڑا ہے اور نہ تیرا رب تجھے پہ کبھی ناراض ہوا ہے. فرمایا خالقہ پتر میرا رہ کوئی نہیں, تے عرب دے بندے تانے دیندے نے. اللہ فرمایا بکواس کر دینے, انا تو اینا کل کوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر. ہم نے تجھے کوثر عطا کی ہے, تو اپنے رب کی نماز پڑھ اور قربانی دے. تیرا دشمن بے اولاد ہے, اے پیغمبر تیرا دشمن بے اولاد, اے پیغمبر تیرا دشمن. آئے ہائے تساں کدی سن لیا نا, صدقے جاواں جی. اگے جا رہے ہیں میرے تو وسیم صاحب, میرے پڑھن تو اگے جا رہے ہیں. اوے اگے بندہ لایا وہ تے چنگا ہی ہوندا ہے, اور کئی بندے پیچھے بھی ترو کے نال لے آئی دے نے. پٹو رہے آؤ پیر پٹو ماری گیا نا, جڑا اگے جائے وہ سواد ہوندا ہے. اے سواد اگے جا رہے ہیں. نبی فرمایا تیرا جو اللہ فرمایا محمد تیرا جو دشمن ہے نا وہ بے نام رہے گا, بے نشان رہے گا, بے اولاد رہے گا, بے نسل رہے گا. تیرا دشمن. اگوں حیرانگی دی گل اے ہوئی کہ جڑا یزید جنوں ابا آندا نا, میں جی ادو بعد کوئی تعارف نہیں کرا سکتا کیونکہ میں پکی گل سمجھدا تے آندا. میں پہنا یزید جنوں ابا آندا, او دا ایک یار سی, حضرت علی دے خلاف سی,
ਇਹੋ ਜਿਹੇ ਯਾਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਖਿਲਾਫ ਹੀ ਹੁੰਦੇ ਨੇ। ਉਸ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਆਪਣੇ ਦਰਬਾਰ 'ਚ ਇਮਾਮ ਹਸਨ ਨੂੰ ਬੁਲਾਓ, ਗੱਲਾਂ ਘੱਟ ਕਰਦਾ, ਮੈਂ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਹਰ ਸ਼ੈ ਉਡਾ ਦਿਆਂਗਾ, ਜਿਹੜੀ ਉਹਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਉਹ ਵੀ ਸੁਣ ਲਓ। ਉਸ ਆਖਿਆ ਖੁਦਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਕਿਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਨਾ ਲੈ ਜਾਏ। ਉਹ ਭਾਵੇਂ ਚੁੱਪ ਕੀਤਾ ਹੁੰਦਾ, ਹੈ ਤੇ ਅਲੀ ਦਾ ਬੇਟਾ। آئے ہائے حضرت امام حسن نے کہہ کو کے بلا لیا، امام حسن دربار چاہ گئے، اس حضرت علی دے خلاف بڑی بکواس کی تھی، جدوں بکواس کر کے تھک گیا تو صدفہ امامت کھلیا۔ امام فرماتے ہیں تو میرے پیو دے خلاف ہیں، ہو سکتا دسدا پہ تو میں خلاف ہاں تے انہیں تقریر کیتی ہے نا۔ فرمایا تو خلاف ہی رہنا ہے، میں تینوں ابے دے حق وچ دلائل نہیں دینا چاہتا، بلکہ تیرے ورگے جننے جمن گے نا وہ سارے میرے پیو دے خلاف ہی ہونے۔ کیا بات ہے توڑے سنن دی، بہت شکریہ جناب۔ تیرے جیسے جننے جمن گے نا اگوں بھی وہ میرے ابا جان دے خلاف ہی ہون گے۔ ہو سکا منو کی ہے، لو جی جڑا میں حسن نے گل کیتی ہے یہ تے فضائل مقدر منو کی ہے۔ امام فرماندے نے یہ پتہ ہو بھی کون ہے تو؟ تانوں پتہ ہے یہ ماں دی گود وچ لوح محفوظ دا متعلق۔ ہائے ہائے میں کیویں مننا کہ امام نو پتہ نہیں سی۔ بہت شکریہ کہ بلا امام نے جان بوجھ کے سوال فرمایا بندیاں تک ظاہر کرنے واسطے۔ امام فرمایا میرے ابے دے ایڈا خلاف ہے، تو کون ہے؟ ایسا کہ میں حسن وائل دا پتر جے۔ حضرت امام حسن علیہ السلام بڑے کمال بصیرت نہ تے کمال زیرک انداز لگن۔ امام حسن فرماتے ہیں اچھا اچھا بندے کافی بیٹھے نے پرانے بھی، اے تو او دا ہی پتر نہیں پیاندا میں ہاں جنہیں میرے نانے نو پہلی باری بے اولاد آکھیا۔ اے میرے نانے نو مکے چ سب تو پہلا بے اولاد کوئی آسمن وائل نہیں آکھیا سی۔ او کون سی؟ او سکا میرا ابا سی۔ جدوں سکھا نا میرا ابا سی، امام مسکرا کے فرما دیں گے اے قرآن انہوں بے اولاد آندا ہے، تو آنا میرا ابا۔ وہی مولا تو انہوں جزائے خیر دے وے، جنہوں قرآن بے اولاد آندا ہے تو آنا وہ میرا ابا سی۔ تیرے جیسے جتنے پیدا ہوں گے وہ میرے باپ کی ولایت نہیں مانی۔ اے بڑا شوق سی نبی دا نشان مک جائے، بڑا شوق سی لوکانو۔ میں دلائل نہیں لمبے دیندہ، پیر کرم علی شاہ بیڑا شریف انہاں تو لے کے دار القادری تک جننے مفسر گزرے نے انہاں کہا ان شانیہ کا ہوول ابتر، اللہ نے نبی کے دشمن کو بے اولاد کہا کیونکہ نبی کو کوثر عطا کی تھی، اور جس کی وجہ سے نبی کا نشان باقی ہے اس کا نام فاطمہ۔ ہائے ہائے زہرا کی وجہ سے نبی کی نسل باقی ہے، زہرا کی وجہ سے نبی کا نام باقی ہے، زہرا کی وجہ سے یہ نظام باقی ہے۔ جاوید چودھری کالم لکھتا ہے ایکسپریس، اسا کیا کہ قائد اعظم کی بیٹی کی علامتی قبر کراچی میں بنا دی جائے، اس مطالبہ کی تھا۔ قائد اعظم کی بیٹی کی قبر علامتی قبر، جس طرح شیخ سعدی کے قریب علامہ اقبال کی قبر بنی ہوئی ہے اس طرح علامتی قبر بنا دو۔ اہل سنت دوستو کوئی وکھری چیز نہیں، اے علامتی قبر ہے۔ اور یار جنہوں اسی شبیہ آنے ہیں یہ تو اچھا کی میں بیان کروں، انہاں کیسی تیہیوں دی نہیں، میت بھی نہیں، جنازہ بھی نہیں، قائد اعظم دے مزار دے نال ایویں دی ایک علامتی قبر بنا کے دی بیٹی دا نام لکھ چھڑو، او دے تعلق بیٹی نال جویں دے بھی حسن، لیکن وہ موسیٰ نے ساڈا آخری جملہ موسیٰ نے پاکستان نے قائد اعظم محمد علی جناح اور دی تھی دی قبر بنا چھڑو، کم از کم جڑا پیو نو سلام کرن جائے کو چار فوجی کھلو کے تھی نو بھی سلام کر دیں۔ ہاں سعودی عرب آنے موسیٰ دیاں تیاں دیاں قبرہ بنائی دیاں نے۔ مولا تو انہوں جزا دے ہوئے ادیاں قبرہ ٹھائی دیاں نہیں۔ راتی ایک عالم دین بھی پڑھ دے سن پہ کم تو لائیو آ رہا سیو پہ فرماندے سن یقین سے کچھ نہیں کہا جا سکتا کہ جنت البقیع میں ہے یا روزے اور منبر کے درمیان ہے یا اپنے گھر میں دفن ہے۔ اسی پاگل کوئی نہیں، نہ سانو کسی دی بد دعا ہے، سانو اکاؤں سو صرف اس واسطے ہوندے نے پٹھے دے مزدوراں نے ایڈوانس لے ہوندے نے۔ بولو
وہ ایڈوانس لے وہ پٹھے تو بڑی بڑی دیر گزار سکتے ہیں. کوئی دوجا پٹھے لے جانا چاہے تو ایڈوانس انہوں پیسے دے کے آپ لے جانا. وہ جڑے بندے بچارے مزدوری تو روز وکتے رہتے تو پٹھیاں تے جاندے نے. وہ 4 تیاں ہون 6 تیاں ہون 2 تیاں ہون انہوں بھی پتا ہوں جدو میں اتنے کام کرتا سا میری دھی دی قبر اتنے میں جدو میں اتنے کام کرتا سا ادو میری دھی دی قبر اتنے میں. کائنات تے وکھرا مظلوم ہے علی جدے متعلق ہونے بھی بندے بحث پہ کرتے ہیں لاہور آئے نے کہ نہیں آئے. بندے لاہور بحث پہ کرتے ہیں. کوئی آندا سی اتھے ہی علی دی بیٹی دفن ہے, دوسرا آندا سی نہیں شام دفن ہے, تیسرا آندا سی میں سنیا جنت البقیع دفن ہے. مینوں پوچھن لگے مولوی تیرا کی خیال ہے؟ میرا خیال تھوڑا آوے تو رواں بہتا. کہنے لگے تو روندا کیوں ہے؟ میں کہ ایڈا مظلوم ہے اجے تک پتہ ہی نہیں پہ لگتا. کوئی آندا اتھے دفن ہے, کوئی آندا اتھے دفن ہے. آباد رہو. سعودی عرب گیا نہیں کہڑے کہڑے بندے گیا. مدینہ دی زیارت خیر ہوئے توڑی مہربانی مولا تو جزا دے. بسم اللہ. بی بی تینوں تھی دے پیدل ٹرن دا واسطہ کوٹھیاں کارا نہ دے ایک باری وکھا چھڑ. انہوں بھی تیری تھی دی قبر بھی جا کے ویکھن. تیرے پتران دی قبراں انج بنیاں نہ روزے بنے. تیری ساری اولاد دے انج روزے دعا پہ کرنا. بی بی سجدہ کوٹھیاں کاراں دی نہیں دعا کر. اینی توفیق کم از کم دے دے کہ مرن تو پہلا ایک باری تیرے پتران دے انج روزے تے تیری تھی دے روزے تے امام زادیاں دے تیری نسل دے روزے بندے ویکھ ہون. ایک مہربانی فرمائی پھر یہ بھی کرم کریں. ایک باری اپنی وہ جگہ بھی بکھائیں جتھے لوگ چوری پوچھتے ہیں. کیڑی چوری جڑے گئے نے میں تا ہاتھ اٹھوائے نے. زین صاحب چوری کھلو کے بندے ایک دوجے نے پوچھتے ہیں وہ جڑے 4 پتھر پہ نے انہاں چو محمد باقر کیڑے نے, انہاں چو جعفر صادق کیڑے نے, انہاں چو زین العابدین کیڑے نے. میرے عزیز دوستو میں دکھ لگتا ہے. میں ایک جملہ جناب سجدہ دے مصائب مسیم صاحب پڑھن گے میرا آنسو آ گیا. میں دعا تو اٹھے واسطے کر دیتی. میں مصائب چ اپنے آنسو دا منتظر رہنا. 2-4 منٹ بعد لگ جائے جو میرا آ جائے میں سمجھنا ہو گئی. میں توڑے واسطے دعا کرنا کیونکہ 8ویں امام دا فرمان ہے خشک آنکھ نال نہیں تار آنکھ نال دعا کرو اللہ جلدی قبول کر دے. او پھر میری آنکھ تار ہو گئی ہے. تو ایک جملہ اور سن لو میرے عزیزو. سانو دکھ کھا گئے نے. انہاں دکھاں نو دسن واسطے سانو دنیا پڑھنی پیندی ہے. مثال اتھے نہ کھڑیا جے ایتھوں دی مثال اتھے ہی رہن دیا جے. میں صرف اینا دسن لگا کہ باپ بیٹی اس ویلے قید نے اسلام آباد راول پنڈی دی جیل. ٹھیک ہے انہاں تے الزامات بھی نہیں, انہاں تے کرپشن دے الزامات جو بھی ہے. میں بحث نہیں کرتا نہ میں سیاسی کدی گفتگو کیتی. ایک گل دا مینوں کل پڑھ کے نا ایتھے مینوں ہاتھ جڑے الزامات نال اندر گئے نے انہاں دے متعلق کسے بندے آکھیا سی کہ کم از کم او دی بیٹی نوں تو کوئی اچھی جگہ دے B کلاس دے دیو یا کوئی ریسٹ ہاؤس دے دیو. اگر تسا اندر ہی رکھنا ہے کوئی گل نہیں, قانونی تقاضے پورے کرنے نے تے کم از کم انی دیر دی ایڈے اچھے طریقے نال گزری ہے. یہ مطلب ہے وڈیاں لوگاں دیاں تیاں واسطے قید خانہ بھی لوگ وکھرا چاہ آباد رہو. یار میں وہ گل کرنا جن کے الزامات نے علی دیاں تیاں تے ہے ہی بے قصور سن. میرے مولا دیاں تیاں تے کائنات قصور ہی نہیں دس سکی. آباد رہو. خدا دی قسم نہ کہے کہ کم از کم اینا کرو کہ مریم نواز شریف نو B کلاس دے دیو یا ریسٹ ہاؤس دے دیو. وہ انج دیاں کمریاں چو کدی نہیں رہی, انج دیاں کمریاں چو کدی نہیں رہی. مسلمان تینوں خیال آ گیا نا سانو قرآن دا واسطہ ہی میڑے نہ دے, سانو تسلی دے. جتھے بی بی زینب سال قید رہی ہے ایو جے انہاں کدی کمرے ویکھے سن, ایو جے کدی انہاں ماحول ویکھے سی. اسی تے ادن دی مک گئے ہاں جدوں سنیا لوگ آندے سن قیداں کتھے گئیاں. جدوں سورج ادھر ہوندا سی ادو اس پاسے پہندیاں سن, جدو ادھر ہوندا سی ادو دوجے پاسے پہندیاں سن. ایکو گل دسو جدو سر تے ہوندا سی کدی تسی میرے لو ویکھو تو میں جملہ پڑھا میں سمجھنا سانو سایہ نصیب ہو گیا. قبلہ
جناب سیدہ دے مزار مقدس دا سایہ نصیب ہو گیا. اج میں کلا آیا, اگوں آیا تے تیاں نال لے کے آؤں. ایک باری میں دساں گا ضرور ہے جدا ہوندا سجے روزہ تہاڈی مرشد زادی دا. ایک جملہ پڑھا بہادر وجی, ایک جملہ پڑھ دینا میرے عزیزو. جدو ادھر سورج ادو بیبیاں ادھر, ادھر تے ادو ادھر. جدو دوپہر ہوندی سی نا, میرا چوتھا امام جدو نماز ظہر پڑھتے سن قید خانے وچ, جدی چھت کوئی نہیں سی, امام جدو نماز پڑھتے ہوندے سن, جدو سلام پڑھ کے آنچ بیندے سن تے فرماتے سن پھپھی تسی انج کیوں کھلوتے ہو؟ فرمایا تو پڑھ لے میں میری پیو دی نسل دا وارث, تو پہلے پڑھ لے میں میرے نانے دی نسل دا وارث. میں تینوں بچا کے نانے دی قبر تے کھڑنا ہی. ایک تپاں کھا گئیاں محمد دیاں دھیاں نو, ایک سفر کھا گئے علی دیاں بیٹیاں نو, جنوں بی بی خیمے بلدے چو وکھرا بچایا, تپاں تو وکھرا بچایا, درباراں چو قتل ہون تو وکھرا بچایا. خدا دی قسم او بی بی میرے چوتھے امام دا ہاتھ پھڑ کے قبر رسول تے رکھ کے فرما دیئے نانا راضی رہے. مینو اے اماں آنگئی, مینو اماں آکھر والے ٹر گئے. اے جملہ تے میری مرشد زادی نے فرمایا, میرے نہ رلو جویں میریاں تیاں بیٹھیاں نہ اس قبر اطہر دے دوالے. انہوں منظر پہ یاد ہونا, اے قبر بی بی دے دوالے اساں تیاں بائیاں نے خالق آئے بھی مہربانی کری. میں گل ضرور کرنی اللہ نال ایسے فرشتے نہ, میری نماز تو ناقص لکھی ہوئے گی, ہو سکتا میں بخا کے پڑھی ہو, میرا روزہ ناقص لکھا ہوئے گا, کھورے میں درمیان جھوٹ بول گیا ہوں, تیری مرضی ہے لکھ پا میں نہ لکھ. اے فرشتیاں میریاں نیکیاں لکھن والے, میرے دوستاں دے سجے پاسے دیا فرشتیاں, اے کاتب الہی ساڈے کم از کم اے عمل ساڈے نامہ اعمال چ لکھ. جتھے سانو پتہ لگا نا بطول دی قبر بنی, اسی تیاں لے کے بھی آ گیا, اسی بہناں لے کے بھی آ گیا, پتر لے کے بھی آباد رہو. ساڈے واسطے وسیلہ نجات بنے گی یہ گل. زہرا نال عقیدت الحمدللہ شفیع روز جزا جو ہوئی, جڑے ویلے بی بی آکھے نا تیری نسل بچا کے لے آئیاں, آنج بھاگ نا جویں میریاں بیٹیاں بیٹھیاں اینج قبر دے چار چویرے, ایتھے وڈی پھوپھی نال چھوٹی پھوپھی, نال امشیرہ نو بٹھایا نے, نال فضا نو بٹھایا نے, چار چویرے قبر رسول دے آباد رو. آخری جملہ بٹھا کے نا تے میرے مولا نے آواز دیتی, آواز آندی ہے نبیاں دا سلطان, یا ایک واری ہن قبر جو باہر آ, تے جے ہن نہیں آنا چاہندے تے حشر والا دین آ سامنے کھلار کے ذرا مینوں دسی تے صحیح, انہاں چوں تیری وڈی دھی کیڑی ہے, انہاں چوں تیری نیکی بیٹی کیڑی آباد رہو جی. ایک گلاں پئیاں ہوندیاں سن جدوں قبر ہلی ہے, اس ویلے بی بی نے ہاتھ دا اشارہ کیتا ہے, دعا کرو کوئی نوکر ملے تے مزاج آشنا ملے. صاحب جڑے نال تواڈے بندے ہوندے نے, انہاں نوں پتہ ہوندا ہے کہ ہن نماز پڑھنی نے, وضو کرنا نے, ہن آرام کرنا نے, ہن روٹی کھانی نے, نال تینوں پتہ ہوندا. میرے نال تواڈے نال جڑے بندے فضا ایڈی مزاج آشنا سی, جناب سیدہ دی نوجوان اتنی مزاج آشنا سی, بی بی نو بولنا ہی نہیں سی پیندا. بی بی ارادہ فرماندے سن تے جناب فضا پہلے دا چھڑدے سن کہ بی بی نو ضرورت ہے, بی بی اندر جانا چاہندے نے, باہر بہنا چاہندے نے, جے آخری جملے تے مینوں اجازت دے دیو تے کافی ہوے گا کہ تہاڈی میری مرشد زادی بی بی پاک زینب سلام اللہ علیہا سیدہ کولوں پہلا معافی منگا, پھر ماتمیاں کولوں وی. لوگ اندر دل نہ دکھ جائے, جے دکھ بھی جائے گا تے روواں گے ہی نا, اور دکھ بھی جائے گا تے ماتم ہی کریں گے نا. حضرت بی بی پاک زینب زیادہ دیر بہ نہیں سن سکتے. ہائے تساں آکھی اگو تساں اچھی آئے آکھنی, بی بی ٹول آ کے کندھ نال بہ نہیں سن سکتے. تھکا بندہ جدو بہندا ہے کندھ نال ٹول آ کے بہندا. میرے لو ویکھو ایک واری بی بی پاک کھجور دے درخت نال اے آنج سر لا کے بیٹھ گیا,
किसी बंदे मेरे चौथे इमाम को पूछा तुहाडी फुफी इंज क्यों बैठे? मेरे चौथे इमाम फरमाते ने थक पे ने। हो सके थके तो ढोल आके बैठते ने, उच्ची रो के फरमाते ने बड़ा मारिया ने मेरी फुफी नू मारिया जुमे दिया नमाजिया, मेरी फुफी नू मारिया कुरान दिया कारियां यारा जिदा सर जख्मी जिदी कंड जख्मी उस फिजा आखिर जुमला एडी मिजाज आशना सी। आज बीबी ने हाथ बढ़ाया, एक लम्हे तो पहला दौड़ के फिजा ने एक संदूक खोलिया, संदूक विचों एक कुर्ता कढ़िया और कुर्ता बीबी दे हाथां ते रखिया। जाकरी औखी जे भाई, औखी नहीं, जरा मुंह च बोलोगे तो पता लग जाएगा जाकिर किड्डे जज्बात बर्दाश्त करके जज्बात ते काबू पा के तुहानू गल सुनांदा, वरना कल्ला ही रोंदा घट उड़ जाए। खुदा दी कसम तुसी करके जाकरी वेखनी है, कर लो जरा एक बारी बोल के दसो गा वो कुर्ता किदा सी? सारे नहीं ना बोले, मुंह च बोलो। आए मौला तुहाडे पैंडे मंजूर करे, आ दसो किदा सी? मेरे मौला मजलूम करबला था जिदे च गिनन वाली गल नहीं, सुराखा विच किन्ने सुराख सन। और कुर्ता खोल के ना ज़हरा दी थी ने नाने दी कब्र ते आज रखे ना ते जमीन मदीना च ज़लज़ला आ गया। उस वेले दोवे हाथ कब्र ते रख के मेरी मखदूमा ने फरमाया नाना ए पुत्र दा कुर्ता ही। किसे दिन मैं कली होई ना ते मैं रात दे वेले अपना कुर्ता भी ले आवांगी, फिर वेखीगा तेरे मुसलमाना तेरे पुत्रा नू बहुता मारे कहती है।